کوئی سڑدا تے سڑے، سانوں ایہدے نال کی؟ سب توں پہلے وزیر اطلاعات پنجاب محترمہ عظمیٰ بخاری دی گفتگو سنو، فیر گل کردے آں۔ گورنمنٹ آف پنجاب کے آفیشل یوٹیوب چینل پہ آج میں پھر آپ کی خدمت میں حاضر ہوں۔ اچھا جی، اک بہت سوہنے منڈے دا ویاہ ہویا جیہدا ناں سی جنید صفدر، تے ماشاءاللہ جنید صفدر وی بڑا پیارا لگ رہیا سیگا، تے ساڈی وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز تے ہے ہی سوہنی نا۔ فیر اوہ نویں نویں اوہنے ڈریس پائے سی تے اوہ مزید سوہنی لگ گئی سی۔ لیکن میرا ایتھے اختلاف آ میڈم تہاڈے نال کہ تہاڈے وزیر، تہاڈے مشیر کوئی شاہ دے نالوں شاہ دے زیادہ وفادار بن جاندے آ۔ تسیں ایہہ میڈم دیاں گلاں سنو، اوس توں بعد فیر تہاڈے نال گل کردے آں۔ خوش اس لیے ہیں کہ ہمارے بچے کی، ہمارے بیٹے کی، جنید صفدر کی شادی تھی اور وہ شادی الحمدللہ ٹاک آف the town تھی۔ ہر انسان اپنی اوقات، اپنی فطرت اور اپنی تربیت کے مطابق گفتگو کرتا ہے۔ اب یہ چیف منسٹر صاحبہ کے بارے میں جو ہے وہ بکواس کی گئی کہ وہ دیکھیں نا جی، وہ اتنا تیار ہوئی ہوئی تھی، دلہن جو ہے وہ لائم لائٹ میں نہیں آئی۔ ذہنی مریضوں کے ٹولے نے جو بھی بکواس ان سے آپ ایکسپیکٹ کر سکتے، انہوں نے اپنی توقعات پہ پورا اترے، وہ بالکل وہ اسی سے کر سکتے۔ دیکھیے، میری پہلی گزارش یہ ہے کہ شادی جو ہے وہ کسی بھی بیٹے کی شادی ہو یا بیٹی کی شادی ہو، ہر انسان اپنی استطاعت کے مطابق اس شادی کو سیلیبریٹ کرتا ہے۔ ان کا اپنا لیڈر 70 سال کی عمر میں گولڈن شیروانی پہن کے، پتہ نہیں تیسری کہ چوتھی، کتنی بھی شادی تھی اس کی، اس کے اوپر بھی کھڑا ہو کے اگلے نے فوٹو شوٹ کرائے تھے۔ تو بھائی، تمہیں شرم نہیں آتی؟ یہ بکواس کرنے سے پہلے اپنے گریبان میں جھانکا نہیں کہ تم کیا کر رہے ہو؟ پھر لکس کے اوپر وہ ہماری سینئر منسٹر ہے، اس نے بیچاری نے اتنی محنت کر کے اس نے جو ویٹ لاس ہے، یہ میرے پاس اتنا وادھو ٹائم نہیں تھا، ہم اپنے بچے کی خوشی میں وہ مگن تھے۔ یہ فیملی اس وقت بھی لندن کا نا ایک سال میں ٹرپ کیا کرتی تھی، لندن یا یورپ کا، you know, ایک جیسے آپ فیملی ایک سالانہ ٹرپ کرتے ہیں، اس وقت بھی ان کی فیکٹریاں تھیں، اس وقت بھی اگلے صاحب حیثیت تھے۔ اور ان کی اگر شادیوں کی پوری، اگر آپ نکال کے دیکھیں ہسٹری، تو الحمدللہ وہ ہمیشہ سے صاحب استطاعت۔ اچھا بھائی، گل ایہہ آ کہ ایہہ آفیشل پیج آ گورنمنٹ آف پنجاب دا، جتھے گورنمنٹ نے دسنا وا کہ اسیں نوجواناں نوں اینیاں نوکریاں دتیاں، جتھے گورنمنٹ نے ایہہ دسنا وا کہ وزیر اعلیٰ پنجاب دن رات کم کر رہی آ، جتھے گورنمنٹ نے دسنا وا کہ فیصل آباد دے وچ میٹرو بس آن لگی آ، جتھے گورنمنٹ نے ایہہ دسنا وا کہ مٹھے پانی دے اینے منصوبے شروع ہو گئے آ، جتھے گورنمنٹ نے ایہہ دسنا وا کہ چنیوٹ دیاں سڑکاں بن گئیاں وا، جتھے گورنمنٹ نے ایہہ دسنا وا کہ جھنگ میٹرو بس چل گئی آ، جتھے گورنمنٹ نے دسنا وا بے روزگاری ختم ہو گئی آ۔ لیکن گورنمنٹ دی وزیر اطلاعات محترمہ عظمیٰ بخاری ایس پیج دے اپر کی دس رہی آ کہ عمران خان نے چوتھا ویاہ کروایا سی، اوہنے جناب عالی گولڈن شیروانی پائی ہوئی سی۔ اسیں کی کر لیا؟ ساڈے کول اینے پیسے سی، اسیں اپنے پیسیاں دے حساب نال جو مرضی کریے، اسیں جناب عالی نکے ہوندے دے امیر سی۔ بالکل سانوں پتہ وا۔ میرا کہن دا صرف اینا کو مطلب آ کہ ایہہ پیج بنایا گیا وا گورنمنٹ دے کیتے ہوئے کماں نوں اتے لیان واسطے، گورنمنٹ دے کیتے ہوئے کماں نوں عوام نوں دسن واسطے۔ لیکن میڈم، تسیں کی دسن ڈئے ہو کہ عمران خان بکواس کردا پیا وا، فلاں بندہ بکواس کردا پیا؟ ٹھیک آ، کسے نوں ہو سکدا وا کہ میڈم the dress نہ چنگا لگا ہووے، کسے نوں ہو سکدا وا جنید صفدر دا جیہڑا پایا ہویا سوٹ آ، اوہ نہ چنگا لگا ہووے۔ بھائی، سانوں تاں بہت چنگے لگے آ۔ اللہ دی قسم چک کے ایہہ گل کردے پئے آں کہ منڈا وی بڑا سوہنا لگدا پیا سی، ووہٹی وی بڑی سوہنی سی، تے منڈے دی ماں وی بڑی سوہنی سی، تے منڈے دا نانا وی بڑا سوہنا سی۔ ایہہ توں اتے کوئی گل ہیگی آ؟ تے میڈم، اللہ دی قسم اے، جناب وی بہت سوہنے لگدے پئے سی، تے جیہڑی سینئر وزیر آ، اوہ وی سوہنی لگدی پئی سی۔ ہور کسے دا مینوں ناں وی آندا ہوندا تے میں دیکھے وی ہوندے، تے میں ساریاں نوں گن گن کے دسنا سی کہ سارے بڑے سوہنے لگدے پئے۔ لیکن فیر خدا دا ناں وا کہ ایہناں پیجاں دے اپروں ایہہ گلاں نہیں دسنیاں۔ تہاڈا دل کردا وا تسیں میڈم دیاں تعریفاں کرنیاں وا، میرا دل کردا نا تہاڈیاں تعریفاں کرن نوں، تہاڈے گیت گان نوں، تے میں جناب اپنا چینل نہیں استعمال کردا پیا، اپنا ذاتی اکاؤنٹ استعمال کیتا تے جناب آ کے عوام نوں ساریاں گلاں دس دتیاں کہ بھائی، جیہڑی پچھلی حکومت سی، اوہ لٹ کے کھا گئے، اوہناں نے چار ویاہ کیتے سی، اوہ جیہڑا بھائی سیگا، اوہ جناب عالی، اوہ جیہڑیاں امیر عورتاں سیگیاں، اوہناں نوں پھساندا سیگا، پھسا کے اوہناں کول پیسے کھاندا سیگا، فیر جوا کھیلدا سیگا۔ اسیں بھائی اپنے چینل تے ساریاں نوں دساں گے کہ کون کی کردا، کی نہیں کردا۔ لیکن میڈم، اسیں آفیشل پیج دے اپر دسیے، بالکل دسنا چاہیدا وا بیٹھ کے کہ محترمہ مریم نواز جیہڑی ساڈی وزیر اعلیٰ پنجاب آ، اوہنے اپنے منڈے دے ویاہ تے وی جیہڑے اوہدے دفتر دے کم سی، سارے کردی رہی۔ جیہڑا جیہڑا ڈی سی the phone آیا، جیہڑے جیہڑے کمشنر the phone آیا، جیہڑے جیہڑے چیف سیکرٹری the phone آیا، جیہڑے آئی جی دا فون آیا، جیہڑے سی پی او the phone آیا، جیہڑا ڈی پی او the phone آیا، میڈم نے سارے سنے، ساریاں کولوں مبارکاں وی لئیاں، ساریاں دے کم وی کیتے تے سارا کجھ کیتا۔ او میریے بھینے، آہ گلاں دسن والیاں وا، ایہہ گلاں ایس پیج تے نہیں دسن والیاں بئی فلاں نے چار ویاہ کیتے سی، ساڈے منڈے دا دوجا ویاہ ہو گیا تے کیہڑا رولا پے گیا۔ بھائی، تسیں وی چار کرو، تسیں پنج کرو، تسیں چھ کرو، سانوں کسے دے ویاہواں تے کوئی اعتراض نہیں ہیگا۔ سانوں اعتراض آ تے گورنمنٹ دی مشینری استعمال کرن تے اعتراض آ۔ لیکن میڈم، اینڈ they اپر اک ہتھ جوڑ کے تھوڑی جیہی گل کراں گا کہ تسیں جیہڑے او ٹرینڈ سیٹر او، تہاڈے ول ویکھ کے لوک جیہڑے آ نا، اوہ سکھدے آ۔ لیکن میڈم، تسیں گل کیتی اے کہ ون ڈش دی خلاف ورزی نہیں سی، لیکن جیہڑیاں ویڈیوز باہر آئیاں نا، اوہدے وچ سلاد دیاں اینیاں قسماں سی، یقین کرو کہ رات دا منہ چ پانی وگ وگ کے نا بالٹی بھر گئی آ۔ تے مٹن، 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 مٹن۔ خیر جی، اللہ تعالیٰ تہانوں ایہہ توں بہتا دیوے۔ تسیں کھاندے رہوو، ہسدے رہوو، وسدے رہوو، لیکن آفیشل پیج تے نہ ہسو تے نہ وسو۔ بہت شکریہ۔